اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ حضرات محترم ماشاءاللہ کافی دیر تو سونی بازو سونی محفل سجی ہوئی ہے۔ دلی دعا ہے اللہ تعالیٰ اس سونی بابرکت محفل پاک کو اپنی بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرماوے۔ جنہ دوستہ نے اس بابرکت محفل پاک دا انتظام و انعقاد کیتے اللہ تعالیٰ انہوں دے رزق مال جان عزت آبرو دے اندر رب تعالیٰ برکت عطا فرماوے۔ اس عظیم الشان ادارے دے اندر اس عظیم الشان مدنی جامعہ مسجد دے اندر عظیم الشان سونی محفل ذکر میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے حوالے نال اور آج دی اس بابرکت محفل پاک دے اندر جتنا بھی معزز مہمانہ نے گرامی تشریف گنائے ہو اللہ سونا قدم قدم تلا تعداد نیکیاں عطا فرماوے۔ جناب عاشق رسول مرد مقبول عاشق نبی مرد سخی محترم و مکرم جناب حاجی عبدالعزیز عمرانی صاحب اور حاجی موسیٰ عمرانی صاحب جناب قبلہ بھائی حبیب اللہ عمرانی صاحب اللہ تعالیٰ انہاں تمام تے اپنی رحمت نزول فرماوے اور اس ادارے دے عظیم متولی جناب رحمت اللہ خان صاحب مرحوم اللہ تعالیٰ انہاں دے درجات بلند فرماوے۔ اللہ تعالیٰ انہاں دی خبر تے کروڑا رحمتاں نوری انوار رب تعالیٰ نازل فرماوے اور اس مسجد مدرسے دے امام و خطیب جناب قبلہ قاری عبداللطیف فخری صاحب اللہ تعالیٰ انہاں دی زندگی برکت عطا فرماوے۔ دوستاں نے بڑی محبت نال ملک محمد یوسف صاحب اور نے حکم دیتا تساں جنیک لوگاں دی زیارت دا موقع نصیب تھے۔ میری محبت علی تقریر ہوں دیئے پیار علی تقریر ہوں دیئے اللہ دا قرآن پڑھنے اور سونے مدینے والے دا فرمان پڑھنے۔ محبت علی لوگ بیٹھے ہو عاشق لوگ بیٹھے ہو تو انشاءاللہ تعالیٰ جی میں محفل اچ پہلے روحانیت مزید بھی روحانیت ہو سی اچھی آواز تے نال ٹھر ٹھر کے این نیت نال درود پاک پڑھو جو سادہ نبی سادہ درود سن دے۔ محبت نال سارے حضرات کوئی زبان خاموش نہ رہے اچھی آواز دے نال پڑھو چاہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا علیکہ واصحابکہ یا رحمت للعالمین۔ اور خاص طور تے سٹیج دی زینت یا ارد گرد میرے مسلک تے جتنا عظیم علماء کرام بیٹھن سارے میرے کی قابل احترام میرے سر دا تاجن اللہ انہیں دی علم و عمل زندگی اچ برکت عطا فرماوے۔ الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلى آلہ وأصحابه وأهل بيته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ورفعنا لك ذكرك آمنت بالله صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما محبت
محبت نال پڑھو جا الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمت للعالمین کھاتے پہ سارے جہاں کھاتے پہ سارے جہاں صدقے تیری نالین دے کھاتے پہ سارے جہاں صدقے تیری نالین دے تو جگ لہا سگدا نہیں تو جگ لہا سگدا نہیں قرضے تیری نالین دے تو جگ لہا سگدا نہیں سبحان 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 علامہ فاروق صاحب جملہ قاری صاحب شعر سے توجہ کرنی ہے کوئی حضور دے نالین مبارک دی جناب والائی نقش پاک ہاں نہ لئی ودے کوئی دستار تے سجائی ودے یہ محبت دا رنگ ہے یہ محبت دا مقام ہے میں پوچھیا یار یہ کیوں سجائی ودے ہو آدم قاری صاحب وجہ یہ ہے جو حضور دی نالین دا صدقہ تکھان دے پہ ہے کوئی کیا سمجھ سکتے بھلا عظمت تیری دستار دی کوئی کیا سمجھ سکتے بھلا عظمت تیری دستار دی او جیڑے سمجھ پائے نہیں جیڑے سمجھ پائے نہیں رتبے تیری نالین دے جیڑے سمجھ پائے نہیں رتبے تیری نالین دے تو جگ لہا سگدا نہیں قرضے تیری نالین دے کھانے پہ سبحان سبحان حضور دے غلام کو جڑا میں اگلا جملہ پڑھدا پیاں اپنی آج دے اس بابرکت محفل دے عظیم مہمانان گرامی اور خاص طور تے قبلہ حاجی عبدالعزیز صاحب اور آپ دے جتنا بھی رفقا تشریف کہنا ہے انہاں دیا محبتاں دی نظر جو میرے لفظاں دے غور کرائے اللہ کو سلامت رکھے اچھی آگو جا سبحان اللہ ملکوت دا سردار بھی سترات بل کے رک گیا ملکوت دا سردار بھی سترات بل کے رک گیا جبریل تو اولے جوہل جبریل تو اولے جوہل رستے تیری نالین دے جبریل تو اولے جوہل رستے تیری نالین دے تو جگ لہا سگدا نہیں نو جگ لہا سگدا نہیں قرضے تیری نالین دے کھانے پئے سارے جہاں اور حضور کی تعلیم المجاہدین جڑا ساکو پیغام دے کہ کہنا رحمت اللہ تعالیٰ علیہ کیا شعر دے اندر میں وہ خلاصہ کلام بیان پیا کرے نا کیا کہ یاسر کا سفر
رب پاک دی دیوے اگر میں کو کوئی یاسر کا سب رب پاک دی دیوے اگر میں کو کوئی انسان میں اے تو جہاں انسان میں اے تو جہاں بدلے تیری نالین دے انسان میں اے تو جہاں بدلے تیری نالین دے کھانے پے سارے جہاں سبحان اللہ کیا اللہ سونے دی حمد و سلام میرے پاک محبوب دی پاک ذات دے ہدیہ درود اور سلام پڑھنے بعد میرے واجب الاحترام بزرگوں دوستوں عزیزوں نوجوانوں دلی دعا ہے اللہ سونا حق اور سچ آکھن دی توفیق نصیب فرماوے اللہ پاک سارے کو قرآن پاک پڑھ کے قرآن پاک سمجھ کے قرآن پاک تے عمل دی رب تعالیٰ توفیق نصیب فرماوے توجہ میرے پاسے کرنی ہے بالکل بلا تمہید اپنی گفتگو حضور شروع کرن لگا یہ بابرکت محفل کہیں تعارف دی محتاج نہیں حضور تے سونے ذکر دی محفل ہے نبی سید میلاد پاک تے حوالے نال سونی محفل سجائی گئی ہے علامہ فاروق صاحب جی میں خطاب فرمیندے پیان تعظیم مصطفیٰ دی گال پہ کرندے ہن ادب مصطفیٰ دی گال پہ کرندے ہن تو جی میں آپ تعظیم مصطفیٰ دے حوالے نال گفتگو فرمیندے پہ ہن میڈا بھی دل دے جو میں بھی حضور دی تعظیم تے ادب دی گال کر رہا ہوں ماشاءاللہ عاشق رسول لوگ بیٹھے ہو ہر بندہ حضور دے نام تے نہیں ٹھڑدا ہر بندہ پاک محبوب دی محبت وچ نہیں رہدا ہر بندے دے اندر ایک کیپیسٹی نہیں ہوندی ہر بندے دے اندر جناب والا ایک مقام نہیں ہوندا بلکہ سونے نبی دا فرمانے علی شان ہے حضور نے فرمایا من احب شیئا اکثر من ذکرہ فرمایا جے کو جیندے نال پیار ہوندے او ہر ویلے ہوندا ذکر کریندے کئی کو پیسے نال پیار کئی کو دولت نال پیار کئی کو جاگیرہ نال پیار کئی کو جائیداداں نال پیار کئی کو مربیہ نال پیار کئی کو دولت نال پیار جڑے حضور دے نام تے چھڑ دیو جڑے پاک نبی دے نام تے چھڑ دیو خدا دی عزت دی قسم ہے اے کوئی تہاڈا کمال نہیں اے کوئی میرا کمال نہیں اے کوئی نہ علماء دا کمال نہیں بلکہ حضور دے نام تے چھڑدا بھی وہ ہے جے ماما قرآن پڑھ کے بیٹھ ملے دیا ہوئے جہندے باپ رزق حلال کما کے اپنی اولاد کے پیٹ وچ لقمہ حلال لاٹھویں دے ہون انہاں کو حرام کرنے بچویں دے ہون خدا دی عزت دی قسم ہے اے بابرکت محفل حضور دے سونے ذکر دی محفل ہے تے جڑی محفل واسطے اللہ نے قرآن وچ فرمایا ورفعنا لک ذکرک اے محبوب اساں تہاڈی ذات واسطے تہاڈے ذکر کو بلند فرمائے یا اللہ کتنا بلند فرمائی اللہ فرمایا محبوب نماز میری ہو سی ذکر تہاڈا ہو سی تکبیر میری ہو سی ذکر تو آدھا ہو سی آزاد میری ہو سی ذکر تو آدھا ہو سی قرآن میرا ہو سی ذکر تو آدھا ہو سی آسمان میرے ہو سی ذکر تو آدھا ہو سی زمین میری ہو سی ذکر تو آدھا توجہ ہے نا یہاں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت عظمت مصطفیٰ شان مصطفیٰ مقام مصطفیٰ ذکر مصطفیٰ اللہ فرمائے محبوب زمین میری ہو سی ذکر تو آدھا ہو سی آسمان میرے ہو سی ذکر تو آدھا ہو سی اللہ فرمائے محبوب ابو بکر میرا ہو سی یار غار تو یار مزار تو آدھا ہو سی عمر میرا ہو سی مراد تو آدھی ہو سی عثمان میرا ہو سی ذوالنورین تو آدھا ہو سی علی میرا ہو سی عراق تو آدھا ہو سی سلیمان فارسی میرا ہو سی نوکر تو غلام تو آدھا ہو سی بلال حبشی میرا ہو سی محسن تو آدھا ہو سی اللہ فرمائے محبوب مکدی کالچا مکاما جنت میری ہو سی مت تہاڈی ہو سی سبحان اللہ سبحان اللہ ہاں ٹھردا پہ ماشاءاللہ جنت میری ہو سی امت تہاڈی ہو سی اجا گل نہیں مکی رب نے فرمایا محبوب میں جو تہاڈا ذکر بلند فرمائے بس مکدی کالچا مکاما جتھا میرا ذکر ہو سی اتھا ہی تہاڈا ذکر ہو سی سبحان اللہ سبحان اللہ اچھا پڑھے لکھے حضرات دانشور حضرات لوگ بیٹھے ہو اللہ دا وعدہ ہاں جتھا میرا ذکر ہو سی میرے حبیب دا ذکر بھی نال ہو سی قاری عبداللطیف صاحب ایک موقع ایسا ہے
جتا اللہ دا ذکر تا ہے پر نال محبوب دا ذکر کہنی وہ کیڑا موقع ہے جڑا جانور دے گل تے چھری چلے دے وے جانور ذبح کرے دے پے ہوندے وے اتھا بسم اللہ اللہ اکبر پڑھتے وے اتھا اللہ دا ذکر تے ہے پر نال محبوب دا ذکر کہنی یا اللہ تو آدھا تو وعدہ جتھا میرا ذکر ہو سی اتھا ہی میرے یار دا ذکر ہو سی اتھا کر تو آدھا ذکر موجود ہے پر محبوب دا ذکر کیوں نہیں میں رکھیا آواز کبرا تیئے جو میرا مٹھا محبوب ہے رحمت للعالمین سبحان میرا مٹھا محبوب ہے رحمت للعالمین جدا جانور دے گل پہ چھری چل دی پئی ہوندی ہے اولے ہوندے جلال دا ویلا محبوب ہے رحمت دا پے کر اتھا کر حبیب دا ذکر ہی واسطے نہیں رکھیا جو مطلع جانور کھڑے پوے میرے مٹھے محبوب دی رحمت کی چادر تے حرف نہ ہوئے میرے پاک نبی دے غلاموں جیڑا رب محبوب دی رحمت دی چادر تے حرف آمن برداشت نہ فرماوے محبوب دی تعظیم تے کوئی کمپرومائز ہو سکتا ہے اللہ انہوں سبحان اللہ اگر تمہاری طبیعت حاضر ہوئے تو میں پڑھا چاہ قرآن دیکھو میں الحمدللہ اللہ نے میرے کو قرآن دی جڑی دولت عطا کی تھی نا قرآن دی او عظیم دولت ہے اللہ نے پاک محبوب فرمائے قرآن پڑھن بھی عبادت ہے قرآن سنن بھی عبادت ہے قرآن دی زیارت بھی عبادت ہے جس ادارے دے اندر جو بیٹھے ہیں نا جس جوان جس مرد قلندر نے ایک عظیم محنت کر کے اتھا کر اے ادارہ اتنا سونا بنائے تے میں چاہنا جو آج ہوں ادارے دی محفل پاک دے اندر جتنا تھی سکے زیادہ تو زیادہ اللہ نے قرآن دی تلاوت تھی اللہ دا قرآن شان والا سنو رب دا قرآن تازہ کرو اپنا ایمان آؤ امام الانبیاء دی پاک رات دے غلاموں اللہ دا قرآن شان والا میرے نبی دا فرمان شان والا بے نیاد رب قرآن دے اندر اعلان کیتا ہے کیا فرمایا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا اللہ دا قرآن ہے میرے کریم رب العالمین قرآن دے اندر فرمائے اے محبوب اسا تو آپ خوشخبریاں سناون والا تے ڈر سناون والا بڑھا کے بھیجے یا اللہ کس واسطے فرمایا خوشخبریاں جنت دیا ڈر دوزخ دا یا اللہ کیڑی وجہ تو فرمایا لتؤمنوا باللہ ورسولہ تاکہ اے لوگ ایمان گھناویں میں اللہ دی ذات تے ورسول ہی اور میں رسول اللہ دی ذات تے یا اللہ ایمان گھناویں تو بعد نماز پڑھنی ہے اللہ فرمائے نماز بعد چے یا اللہ روزہ رکھنے فرمایا روزہ بعد چے یا اللہ حج کرنے فرمایا حج بعد چے یا اللہ زکاة دیونی ہے فرمایا زکاة بعد چے یا اللہ کیڑا عمل پہلے گے فرمایا باقی سارے عبادت بعد چل میرے مٹھے محبوب دی تعظیم پہلے میرے مٹھے محبوب دا ادب پہلے فرمائے میرے حبیب دی تعظیم پہلے میرے پاک محبوب دی توقیر پہلے حضور دے عاشقوں جتنا بھی محفل دے اندر آئے بیٹھے ہو اے میرے پاک نبی دی عطائے سونے نبی پاک علیہ السلام دی محبت دی بات آج سعید نہ آوے عاشقاں دے چہرے تے رونق آوے دیئے عاشقاں دے چہرے تے ہوتے خوشی آوے دیئے لوگ سارے نبی ہوئے جدے ادب کرن دے برکت دے نال عزت مل دیئے جدے ادب کرن دی برکت دے نال شان مل دائے سادہ نبی ہوئے جدی عظمت اللہ دے پاک پیغمبر ممبران میں بائے کے بیان کرے دے رہے غیر اللہ
اللہ دے پیارے نبی حضرت عیسیٰ علیہ السلام سونے نبی دی ولادت پاک نے کئی سو سال پہلے جناب والا منبر دے بائے کے اپنی قوم کو خطاب فرمے دے بیٹھے اے میری قوم سنو میرے کنے بعد او نبی آونے او رسول آونے او پیغمبر آونے او لجپال آونے جائے آمن دے اعتبار دے نال ختم نبوت کا تاج پاک آونے لیکن شان دے اعتبار دے نال سارے نبیوں کرے افضل والا ہو سی اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام کیا فرمے دے بیٹھے فرمایا وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مُصَدِّقًا لِمَا بَيْنَ يَدَيَّ مِنَ التَّوْرَاةِ وَمُبَشِّرًا برسول يأتي من بعد اسمه أحمد سبحان قرآن سن کے ہاں ٹھردا پہ ماشاءاللہ میں دیتا بیٹھا بزرگاں دے چہرے تے رونق جواناں دے چہرے تے رونق حضور دے غلاموں کیوں رونق نہ ہوئے کیونکہ پاک نبی دی محبت دا کمال ہے پاک نبی دے عشق دا کمال ہے سونے نبی دی غلامی دی برکت ہے اللہ اکبر ساڈا او نبی ہے جناب والا اللہ دے پاک پیغمبر اللہ دے پاک نبی سونے مدنی کریم دی ولادت پاک نے کئی سو سال پہلے اعلان کرے دے رہ گئے جو ساڑھے کنے بعد ان نبی آنے جائے آکے ساڑھی نبوت دی تصدیق کرنی ہے جائے آکے ساڑھی رسالت دی تصدیق کرنی ہے جائے آکے ساڑھے شان دی تصدیق کرنی ہے جائے آکے ساڑھے مقام دی تصدیق کرنی ہے حضور علیہ السلام دے غلاموں میرے نبی دا او شان ورا الورائے او مقام ورا الورائے جہد دل دے اندر سونے نبی دا ادب تے حیات مقام سونے نبی دا پیارے عبادت ہونی قبول ہے نماز ہونی قبول ہے روزہ ہوگا قبول ہے حج ہوگا قبول ہے لوگوں جہد دل وچ ادب نہیں انہاں دے واسطے حضرت سلطان العارفین باہو سلطان نے کلم اٹھیے اللہ دے کامل ولی کیا فرمائندہ ہے آپ نے فرمایا تسبیح پھری پر دل نہ پھریا سبحان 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 نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت اچھا گال میں اپنی علامہ صاحب ابلیس کتنا عبادت گزار ہا کتنا متقی ہا کتنا پرہیزگار ہا اللہ نے حکم دیتے میرے آدم دی تعظیم کرو اکڑ کے کھڑ گئے تعظیم نسی کیتی ادب نسی کیتا اللہ فرمائے جنت چھوڑ دے جنتی لباس لہا نکل ون دنیا تے چلا ون قیامت تک تیرے تے لانتا ہونے راسن میں پوچھنا چاہنا جڑا اے جتنا متقی ہوئے پرہیزگار ہوئے اے جتنا شان و شوکت دا مالک ہوئے اگر آدم دی تعظیم نہ کرے رہدا بھی جنت ہوئے رب اوکو تے جنت جو کڈ چھوڑے تے جڑا دنیا تے رہ کے امام الانبیاء دا ادب نہ کرے او کیویں جنت دا حقدار بن سکدا ہے او کیویں جنت دا حقدار بن سکدا ہے ہی واسطے حضور دے غلام اور سلطان العارفین کیا فرمائے آپ نے فرمایا تسبیح پھری او پر دل نہ پھریا تے کی لینا تسبیح پڑھ کے
जाग बिना दुध जमांदा न बाहू ते भावें लाल होवे कड़ कड़ के सुभान अल्लाह नारे तकबीर नारे रिसालत नारे खिलाफत नारे हैदरिया सरकार की आमद सरकार की आमद सरदार की आमद मक्की की आमद मदनी की आमद अरबी की आमद कुरान की आमद यासीन की आमद उलमाए हक अहले सुन्नत उलमाए मुस्तफा हजरत सफी सुल्तानुल आरिफीन सुल्तान रहमतुल्लाह ताला अलैह आपने मिसाल दी है फरमाया जितना खीर को दूध को गरम करो जे जितना जनाब गरम पी मने जब तक उनके अंदर जाग ना लेसो खट्टा ना लेसो फरमाया दही नहीं बन सकती जब दही ना बनसी तो खालिस मक्खन नहीं बन सकता जब मक्खन खालिस ना होसी तो खालिस देसी घी नहीं बन सकता फरमाया इवें सारी जिंदगी अपनी इबादतें गुजार दे सारी जिंदगी अपने आप को जनाब मोमिन बनाई वदा रहे आपो जब तक दिल दे अंदर इमामुल अंबिया दा अदब ते ताज़ीम ते एहतराम कहनी भी फरमाया तेरे इबादत दा कोई फायदा कहनी इबादत कबूल ही उवल थीसिया जै वेले दिल दे अंदर इस्लाम दी मोहब्बत भी होसिया ते सोने नबी दा अदब एहतराम भी अदब को बगैर कोई चारा नहीं अदब को बगैर कोई चारा नहीं अदब को बगैर कोई गुजारा नहीं जेड़ा इस्लाम प्यू दा अदब दा हुक्म देंदा है जेड़ा इस्लाम अम्मा दे एहतराम दा हुक्म देंदा है मैं पूछना चाहना हूं इस्लाम दे विच नबियां दे इमाम दा अदब कितना हो सुभान अल्लाह इस्लाम दे विच जेड़ा इस्लाम उस्ताद दे अदब दा हुक्म देंदा है जेड़ा इस्लाम मुर्शिद दे अदब दा हुक्म देंदा है जेड़ा इस्लाम बड़े दे अदब दा हुक्म देंदा है जेड़ा इस्लाम मुअज़्ज़िज़ दा अदब दा हुक्म देंदा है हूं इस्लाम दे विच नबियां दे इमाम दा अदब कितना बुलंद वाला होसी मेरे पाक नबी दे गुलामो अदब होसी ता गल बनसी जेकर तरक्की चाह के नबी दी अजमत ते शान को बंदा नापे ते तोले वदा गलियां चाह के आकों दी इबादत दा कोई फायदा कहनी इबादत उदी कबूल है जेड़ा बगैर दलील दे नबी दी अजमत ते एहतराम को मने सुभान अल्लाह नारे तकबीर नारे रिसालत अज़मत मुस्तफा मकाम मुस्तफा ज़िक्र मुस्तफा मीलाद मुस्तफा इमाम फखरुद्दीन राजी रहमतुल्लाह ताला अलैह आप एक दिन बैठन शैतान बेईमान इंसानी शक्ल बना के सामने आए आके आकन लगे ऐ फखरुद्दीन राजी ते रब ते रसूल को कीवे मन्ने इमाम फखरुद्दीन राजी पहली दलील देती है शैतान रद्द कीती है दूसरी दलील देती है वो रद्द कीती है तीसरी दलील की देती है रद्द कीती है इमाम साहब दलीला देंदे रह गए और नहीं मनेदा रह गया वो आके मैं रद्द करे ना हत्ता के 360 दलील इमाम फखरुद्दीन राजी ने दी शैतान आके मैं एक्सेप्ट नहीं करेंदा कबूल नहीं करेंदा इमाम फखरुद्दीन राजी रहमतुल्लाह अलैह दे मुर्शिद करीम शेख नजमुद्दीन कुबरा रहमतुल्लाह अलैह हजारा मील दे फासले ते बह के वजू बैठे करेंदन निगाहे विलायत नाल निठे ने आप दलीला पे देंदन शैतान रद्द कीती वेंदे उथां वजू करन दी चाहते इवें चुल्लू पानी दा भर के हूं पासे सच्चे ने फरमाया राजी इना दलीला बैठा दे नहीं थजो हिक्का गाल कर जो मैं रब रसूल को बगैर दलील दे मन्ने फरमाया हिक्का गाल कर जो मैं रब रसूल को बगैर दलील दे मन्ने तो मेरे पाक नबी दे गुलाम जदा नबी की अजमत दे मकाम दी वारी आवे बस दलीला नहीं बस ट्रकड़ियां ते गजियां नहीं बस शान नापन तोलन नहीं बल्कि सादा ईमान ते अकीदा ए है दे गुलामो हुक्म थे जो कलामे बाखु दोबारा पढ़ने में हुक्म दी तामील करे सा लेकिन आओ सरकार दे गुलामों गल लगा चलावा हजूर दे मिलाद पाक दी महफिल नबी सही दे जमने दी खुशी दी महफिल सरकार दी विलादत बासादत दे पाक जिक्र दी महफिल अल्लाह दी इज्जत दी कसम है
तुहाडे घर पुत्र जम्मे नानके खुश होवन दादके खुश होवन चाचे खुश होवन मामे खुश होवन भेणी बिरा खुश होवन जनाबे वाला यार दोस्त खुश होवन कौम बरादरी खुश होवे जदा सोने नबी दी आमद थईए सोने नबी दी विलादत पाक थईए कोई एक महल्ला खुश ना हा कोई एक कौम खुश ना आई एक बरादरी खुश ना आई एक इलाका खुश ना हा बल्कि मैं तो इया का जो पूरा जहान भी खुश है रब रहमान भी खुश है हजूर दे गुलामो उलमा मौजूद हैं सुने वे इना कने पूछो इना कने सरकार दे गुलामो अल्लाह दे नबी मूसा कलीम जय वेले दुनिया ते आवन लगे आप दी विलादत दा टाइम करीब है कई मामा दे पुत्र कत्ल कर दिते गए कई मामा दी झोलियां उजड़ गईयां कई मामा ते जुल्म कीता गया कई मामा दे हमल गिरवा दिते गए कई मामा ते तशद्दुद कीता गया लेकिन कुर्बान वन्या जदा इमामुल अंबिया दी आमद दा वेला करीब थाए कई मामा दी झोलियां आबाद थाए कई मामा को रब पुत्र वंडायन हजूर दे गुलामो कुर्बान वन्या मेरे नबी दा ओ शान ते मकाम है रब ने खुद पाक नबी दी आमद दा जश्न मनाए सोने नबी दी आमद दी अजमत जनाबे वाला रब्बुल आलमीन ने खुद फरमाइए जदा सोने नबी दी विलादत दा वेला करीब थाए सोने नबी दी आमद दा वेला करीब थाए अल्लाह रब्बुल आलमीन फरमाए जिब्रील जी मौला रब्बे जलील रब फरमाए जल्दी करवन जन्नत दे विच उतराए झंडे चा एक झंडा काबे दी छत ते ला या अल्लाह किस वास्ते फरमाए दुनिया वाले को दसावना चाहना काबा बेशक मेरा घर है पर काबे को आबाद करन वाला लजपाल अज पिया आंदा है नारे रिसालत नारे हैदरी लब्बैक लब्बैक या रसूल या रसूल या रसूल हजूर अलैहिस्सलातु वस्सलाम दे गुलामो अल्लाह फरमाए जिब्रील बिया झंडा बैतुल मुकद्दस ते ला बिया झंडा जनाबे आमना दे मकान मुबारक दी छत ते ला मुसलमानों झंडे लग गए अज अच्छा झंडे लाओ सादे झंडे आवे मेरा वाली खान विचों सादे झंडे आवे इर्द गिर्द मदाफात दे शहरां विचों लेकिन जेड़े झंडे रब ने लवाए जंती झंडे या अल्लाह बिया क्या हुक्म है फरमाया बन इस्राइल को आज कई दी रूह कब्ज नहीं करनी मौला वजह क्या है फरमाया आज ओ मेरा महबूब पिया आंदे तेरा रोंदे होए को रहावन वाला है तेरा उजड़ी धरती को वसावन वाला है तेरा भुल्ले होए को हलावन वाला है ओ मेरा हबीब पिया आंदा है ओ मेरा रसूल पिया आंदा है ओ मेरा पैगंबर पिया आंदा है हुजूर दे गुलामों अल्लाहु अकबर हजरत जिब्रील अलैहिस्सलाम रब दा हुक्म मन कराई रोक दिता गए आज कई दी रूह कब्ज नहीं करनी आज कई घर विच रोवन दी आवाज ना आवे खुशियां ही खुशियां अजमतां ही अजमतां बरकतां ही बरकतां रहमतां ही रहमतां वडाया गए लोग सोने नबी दी आमद दा वेला जियो जो करीब थींदा पए रात वेदी पई दी आदा पिया वड्डे वेले दा टाइम आई नूर हजूर दा वेला नूर सहूर दा वेला ए वड्डा वेला कड्डण कोल पए चंगा ही वेले दे अंदर कुल नबियां दे इमाम दी आमद पाक थईए कुल नबियां दे इमाम दी आमद पाक थईए इत्तदा करो वड्डा वेला बने इत्तदा करो जनाबे वाला वड्डा वेला नूर हजूर दा वेला बने सोने नबी दी आमद पाक थवन लगी है अम्मा आमना फरमांदी है चार बीबियां लंबे कद वालियां दराज कद वालियां मेरे नाल आए बैठे जिन्हां को मैं जनाबे वाला जहरी तौर ते जान दी ना हम मैं पूछे बीबियां कौन वे कित्थों आए वे उन्हां में को अपना तारुफ करवाए असा सोने नबी दी आमद ते इस्तेकाल वास्ते आया है ओ बीबियां मेरे नाल पाए गए अम्मा फरमांदी है मैं को प्यास लगी है त्रेह लगी है मैं के पानी होवे आ पीवा मेरी प्यास मुक वंजिया अम्मा फरमांदी है मेरे सामने नूर दा प्याला ज़हर थे उदे अंदर जरा शरबत जरा माखी कन ज्यादा मिठा दुध कन ज्यादा चिट्टा सफेद अम्मा आमना फरमांदी है आवाज ये ऐ मेरी बंदी ये
پانی دا پیالہ چاہ کے پی گیا اما فرمے دیئے میں پانی دا پیالہ چاہتے پیتے میں جدا میں پانی پی گئے میرا بوجھ مگ گئے میری پریشانی مگ گئی ہے میں بالکل ریلیکس تھی گیا بالکل جناب والا ٹینشن مگ گئی ہے بلکہ دیا اور میں رات ویدی پہیری دی آدھا پیا بڑے ویلے دا ٹائم ہے اما فرمے دیئے خارج من نور جڑی اما جماون والی ہے او بھی آدھی ہے میرے جسم وچوں نور خارج ہویا ہے جڑا رب بھیجن والا ہے او بھی فرمائندا قد جاءکم من اللہ نور جڑا رب بھیجن والا ہے او بھی فرمائندا جو میں بھیجے تواڈے کول نور جڑی اما جماون والی ہے او بھی آدھی ہے میرے جسم وچوں نور خارج ہویا ہے پتہ چلیا جنہیں جماعت اہل سنت کا عقیدہ ہے جو میرے مٹھے نبی نورانیت اعتبار دے نال بے مثل و بے مثال بشریت اعتبار دے نال بھی بے مثل و بے مثال ہے نعرہ تکبیر نعرہ رسالت سرکار کی آمد بانٹھار کی آمد جو ہے بھائی حضور دے غلاموں جس وقت سونے نبی دی آمد تھئی ہے سونے نبی دی ولادت پاک تھئی ہے حضور دے غلاموں اما آمنہ فرمے دے سونے نبی دی اما فرمے دیئے ترائے دوہارا کعبہ بیت اللہ شریف میرے گھر والے پاسے چھچدا بھی رہے گے نبی دے جمنے دی خوشی دے اندر چھمدا بھی رہے گے جھکدا بھی رہے گئے جھمدا بھی رہے گئے سرکار دے غلاموں سونے نبی دی آمد دیاں خوشیاں منے دا سونے نبی دی آمد دی اندر خوشیاں منے دا رہے گئے جناب جھکدا رہے گئے جھمدا رہے گئے اما فرمے دیئے سونے نبی دی آمد جو تھائیے جنت جناب والا جنتی مخلوق نورانی مخلوق فرشتے پورا انہاں اپنی زبان عربی دے اندر سونے نبی دی آمد دا سیرہ پڑے جو میرے سرے کی دھرتی دے عاشق نے کلام چاہتی ہے وہ اپنی زبان سونے نبی دی آمد دا سیرہ لکھے جو سونے نبی دی جائے آمد تھئی ہے کیری آواز ہے یہ آواز بیان دی سائی مصطفیٰ گئے جگ دیا دل ٹھردا پیے سی مصطفیٰ کہ جگتے دل ٹھردا پیے او مومن بھیرا خوشیاں منا دل ٹھردا پیے آیا مدنی تے پہلی بہار آ گئی آیا مدنی تے پہلی بہار آ گئی او چارے پاسے خوشی دی فضا چھا گئی قسم خدا ہر امتی دا دل ٹھردا قسم خدا ہر امتی دا دل ٹھردا پیے سرکار دے غلاموں گل شروع کی دیئے ادب مصطفیٰ کنے تعظیم مصطفیٰ کنے احترام مصطفیٰ کنے محبت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کنے دوستہ دا بار بار حکم پیا تھی دے کہ وہ کلام باہول پڑھو میں حکم دی تعمیل کرے دا جلا حضرت سخی سلطان العارفین باہو سلطان لجبال کیا فرمے دل آپ نے فرمایا تسبیح پھری پر دل نہ پھریا تکی لینا تسبیح پڑھ کے علم پڑھیا او پر عطا بنا سکھیا کی لینا علم نو پڑھ کے چلے کٹیا
چمدن باہو جاگ بنا دودھ چمدن باہو تے بھاوے لال ہوئے کڑھ کڑھ کے نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، علماء اہل سنت، میلاد مصطفیٰ، حضور دے غلاموں گل مقامہ وقت نہیں توانا بچ ونجا جتنا مہمانان گرامی آئے بیٹھے ہو، کوئی کتوں سفر کر کے آئے، کوئی کتوں سفر کر کے آئے، آخری گل اللہ دے قرآن دی کرتے اپنی گفتگو مقامہ سرکار دے غلاموں اللہ بے نیاد نے اپنے حبیب نو جڑا شان تے مقام دیتا ہے، کوئی تیرا صدا دیتا ہو یا نہیں، رب دا قرآن سن اعتراض ہوگن جو اتنا سنی شان بڑھا جڑا کے پیش کرے دن رب دی ذات نار رلا دے دن نا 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 اسادہ امام تے عقیدہ ہے وہ خالق کے مٹھا محبوب مخلوق سادہ عقیدہ ہے جناب والا اور شان دیور والا ہے مٹھا محبوب شان گھنر والا ہے لیکن والوی میں اللہ دے قرآن دی جھلکی نکی جلا سن رب دا قرآن بے نیاز رب قرآن دے اندر فرمایا اللہ بالناس لرؤوف الرحیم اللہ دا قرآن دے بے شک اللہ اپنے بندیاں دے رؤوف بھی ہے تے رحیم بھی ہے آج دا نبی دی عظمت دیواری آئی ہے 11واں سپارہ پڑھ کے رہے فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم فرمایا میرا مٹھا محبوب اللہ اکبر یا رسول یاری جد جی وہ گل مکھے دا پیا وقت نہیں صرف انہاں دو جملے دے اپنی گال مکاوا اللہ فرمائے میرا مٹھا محبوب بھی مومنہ تے رؤوف بھی ہے تے رحیم بھی ہے اجا جناب والا دل نہیں رجا آپ اے مقام تو قرآن سن بے نیاز رب فرمایا وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ اللہ اپنے بندیاں دی شارت تو بھی زیادہ قریب ہے جنہا نبی سیدی عظمت دیواری آئی ہے فرمایا النبی اولا بالمؤمنین من انفسهم وازواجهم امہاتهم فرمایا میرا مٹھا محبوب بھی مومنہ دیا چانک وعد کے قریب ہے گل مک گئی ہے یہ جناب عقیدہ دیونا چانا یہ جناب تائے میں نہیں رلایا اللہ بھی رؤوف نبی بھی رؤوف اللہ بھی رؤوف نبی بھی رؤوف اللہ بھی رحیم نبی بھی رحیم اللہ بھی شارت تو ود کے قریب مٹھا محبوب بھی مومنہ دیا چانا تو ود کے قریب اے شان میں نہیں دیتا تائے نہیں دیتا معلوم کیا رب دا شان ساتھی ہے تیرا رب نے یار کو شان دیتے اے جناب والا آتائی ہے پتہ چلیا اے رب شان دیور وچ بے مثال ہے مٹھا محبوب شان گھنر وچ بے مثال ہے یہ عقیدہ بناؤ تو جیڑا بھی شان میرے میٹھے محبوب کو ہے یہ سارا شان خود رب نے عطا کیتے سادہ بھی نہیں عقیدہ ہے جو اون رب نے اتنا محبوب کو شان دے مقام عطا کیتے یا اون رب نے من والا جان دے یا میٹھا محبوب گھنن والا جان دے اللہ تبارک و تعالی دی بارگاہ دے وچ دعا ہے اللہ میرے چند کلمات اپنی بارگاہ وچ قبول و منظور فرماوے اور میں ہی سونے ذکر دی برکت دے وسیلے دے نال اللہ تعالی دی بارگاہ دے وچ دعا گو ہاں جو میرا مالک کائنات
مرحوم مغفور قبلہ جناب بھائی رحمت اللہ صاحب دے قبر تے اللہ تبارک و تعالی درجات اندے نظر بلندی فرماوے اللہ انہاں دی قبر تے کروڑا رحمت قدر تو ان الفاظات میں اپنی گفتگو ختم کرنا اگر محسوس نہ کرو ناراض نہ تھی وہ الحمدللہ سارے میرے علماء بیٹھے ہر کئی اپنے اپنے وقت حاضری پیش کی ہے میرے نال بھی ایک سنگتی ہے یا صرف دو شیر تھوڑے سامنے حضور دی سونی نات تے پڑھ دے مہمان تھوڑا حوصلہ افزائی کرے سجا تو کو دعائیں کرنا ویسی اللہ برکت نصیب فرماوے پڑھو سونے نبی دی پاک ذات تے درود و سلام انہیں صرف دو شیر اپنے حاضری پیش کرنے ماشاءاللہ آج جشن میلاد نبی خوشیاں مناؤ سارے آج جشن میلاد نبی خوشیاں مناؤ سارے چھوڑو ذکر اذکار نبی جھنڈیاں لہراؤ سارے جد آیا سورج پالے ہر ماں کو ملیا لالے جد آیا سورج پالے ہر ماں کو ملیا لالے ہر پتر کو ماں چم دیے شکر مناؤ سارے ہر پتر کو ماں چم دیے شکر مناؤ سارے آیا سوہر سراج منیرے ایک کل نبیاں دا پیرے آیا سوہر سراج منیرے ایک کل نبیاں دا پیرے شان بیان وسیع قرآن پڑھاؤ سارے مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع پل میں ہدایت پہ لاکھوں سلام وہ ہمارے نبی ہم ان کے امتی وہ ہمارے نبی ہم ان کے امتی تیری قسمت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام السلام علیکم دعا مانگتے ہیں دعا تو پہلے میں حضرت صاحب کو گزارش کریں صاحب کہ جڑے اس مسجد متولی انہوں سارے بھائی حاجی موسیٰ صاحب بیماری والی حالت دن اللہ پاک انہیں کو صحت عطا فرماوے سارے مامو جان حاجی عبدالعزیز صاحب اللہ انہیں کو صحت عطا فرماوے تے اللہ پاک رحمت اللہ بھائی دی قبر تے کروڑا رحمت دا نزول فرماوے انہیں دے بیٹے محمد امجد صاحب بیماری والی کیفیت دے اندر اللہ پاک انہیں کو شفا عطا فرماوے قبلہ کاری سے پیڑے مسجد آباد کرنے والے اللہ انہیں کو سلامت رکھے جتنی اہل علاقہ آج اس بزم دے اندر اس محفل دے اندر شرکت کی تھی تعاون کی تے یا پردیس تو بہتے تعاون کی تے میں گزارش پیسا کی نہ سارے واسطے جو ملا دعا فرمے سو اللہ پاک ساتھ دعا مانگتے ہیں اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين یا الہی یہ سونی بابرکت محفل قبول و منظور فرما یا اللہ صدقہ امام الانبیاء دے سونے ذکر دی بابرکت ای محفل دا جتنا حضرات اے بیٹھن قدم قدم تلا تعداد نیکیاں عطا فرما جتو جتو چل کے ہیں یا اللہ تمام دیا جھولیاں اپنی رحمت دے نال مالا مال فرما یا الہ العالمین حضور دے سونے ذکر دی برکت دے نال یا اللہ دلی طور تے دعا مانگتے ہیں
عالم اسلام دے اندر جتنا مسلمان بھی بیمار ہیں گھراں دے وچ ہسپتالاں دے وچ سب کو صحت کاملہ عاجلہ نافعہ نصیب فرما یا الہی خاص طور تے خصوص بالخصوص حاجی موسیٰ خان صاحب کو صحت دی بادشاہی عطا فرما یا اللہ جو بھی دکھ تکلیف ہیں صدقہ حضور دی زلف باللیل دا صدقہ امام الانبیاء دی پاک ذات دا یا اللہ انہاں کو صحت کاملہ عاجلہ نافعہ نصیب فرما محمد امجد صاحب کو یا اللہ صحت کاملہ عاجلہ نافعہ عطا فرما یا الہی سیف اللہ صاحب کو شفاء کاملہ عاجلہ عطا فرما اور جتنا بھی مریض ہیں یا اللہ تمام کو صحت بادشاہی عطا فرما اور جتنا بھی عاشقان مصطفیٰ چل کے اے بیٹھن ای مجمع دے وچ کوئی مریض بیٹھن یا اللہ تمام کو شفا عطا فرما حاجی عبدالعزیز خان صاحب دی زندگی یا اللہ برکت عطا فرما سونی صحت عطا فرما حضور دی پاک محبت سونے نبی دی غلامی دی برکت دے نال یا الہی اپنی حفظ و امان عطا فرما یا اللہ ہر قسم دی زمینی آسمانی آفات و بلیات کر محفوظ فرما اور تمامی عالم اسلام دے جتنا مسلمان بھی ہیں یا اللہ تمام دے اپنی رحمت نزول فرما بھائی حبیب اللہ صاحب دی زندگی دی اندر یا اللہ برکت عطا فرما اور تمام جتنا بھی خاندان دے افراد ہیں یا اللہ میں تا سارے دے نام تو واقف نہیں تو علیم بذات الصدور ذات ہی وے مالک تمام تے اپنی رحمت کاملہ دا سایہ عطا ہوئے یا الہی تمام تے اپنی رحمت دا نزول فرما یا اللہ انہاں دے گھراں دے اندر ہمیشہ خوشیاں برکتاں رحمتاں دا نزول فرما جنہیں جنہیں دوستاں نے دعا واسطے آکے تمام دے نیک دلی ارادے مقاصد پورے فرما اور خاص طور تے عاشق رسول محترم جناب رحمت اللہ خان صاحب مرحوم مغفور یا اللہ انہاں دے درجات کو بلندی نصیب فرما یا اللہ جڑا کچھ بھی انتظام و اہتمام کیتنے صدقہ جاریہ ہے معصوم بچے چھوٹے چھوٹے بچے جائے ملے قرآن پاک کی تلاوت کرنن یا اللہ یقیناً ان دی قبر چھڑ دی پئی ہو سی ان دی قبر تے تیری رحمت وستی پئی ہو سی مزید اساں دے حق وچ دعا کرنے ہیں یا اللہ انہاں کو بلندی درجات عطا فرما بلندی درجات عطا فرما قبلہ حاجی صاحب جی میں اپنے عزیز و اقربا دی سرپرستی فرمیندے پہن یا اللہ انہاں دی سرپرستی کو قائم و دائم فرما یا اللہ انہاں دی زندگی برکت عطا فرما یا الہی تمامی عاشقان مصطفیٰ دی خیر تمامی غلامان مصطفیٰ دی خیر دعا کرے سو کل جڑے شہدائے کرام 12 ربیع الاول دے جلوس دے اندر جڑے شہید تھے حضرات دھماکے دے اندر یا اللہ انہاں دے درجات بلند فرما یا اللہ انہاں دے درجات بلند فرما یقیناً نبی سید سونے سچے پکے عاشق ہم یا اللہ انہاں دی محبت تے عشق دے اندر کوئی شک نہیں حضور دے سونے میلاد پاک دی برکت دے نال انہاں دے ورثاء کو صبر جمیل دی توفیق نصیب فرما اجر عظیم دی توفیق یا الہی صلی ملک دے اندر جتنا بھی سیکورٹی ادارے دے حضرات سیکورٹی دے فرائض سر انجام لیندن یا اللہ تمام تے اپنی رحمت دا نزول فرما تمام کو اپنی حفظ و امان عطا فرما کل بھی حضرات سیکورٹی ادارے دے افسران اور حضرات جتنا بھی ہم یا الہی او بھی جام شہادت نوش کر گئن یا اللہ انہاں دا بھی جام شہادت نوش کرنا اپنی بارگاہ وچ قبول و منظور فرما یا اللہ انہاں کو درجات دی بلندی نصیب فرما اے بھائی جڑے سیکورٹی واسطے کافی دیر تو ڈیوٹی سر انجام دے دے پہن یا اللہ انہاں تے اپنی رحمت دا نزول فرما یا اللہ انہاں دے گھر تے اپنی رحمت دا نزول فرما یا الہی انہاں دی زندگی دی خیر ہووے ہمیشہ قدم قدم تے حفاظت فرما یا الہی پورے علاقے دی خیر پورے وسیب دی خیر اول خیر آخر خیر ظاہر خیر باطن خیر وصلی اللہ تعالی علی حبیب خیر خلقہ ونور عرشہ سیدنا و مولانا محمد وعلا آلہ و اصحابہ اجمعین بحق لا الہ الا اللہ محمد الرسول سارے کو مبارکباد تھی کہ ہوں اذان تھی سی اذان تو بعد فوراً نماز ہو سی نماز تو بعد انشاءاللہ اذان کا تقسیم ہو سی أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله
أشهد أن محمدا رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا الله حضور علیہ الصلوۃ والسلام نے توفیل تمام انبیاء کرام صحابہ کرام بیت حضرات المؤمنین مسلمات حضرت آدم علیہ السلام خدا کے اشرف مسلمان اور جتنا بھی قوم کے تمام دربار کے ساتھ ثواب یا اللہ خصوص بالخصوص یا ثواب عام کا ثواب یا اللہ خاص طور پہ یا اللہ رحمت اللہ خان سے یا اللہ جتنا بھی فوت کی گئی یا اللہ تمام روحوں کو وصال ثواب یا اللہ ساری دعا کو حق قبول یا اللہ انہی قبر تے کروڑا رحمت زندگی دے اندر جتنا بھی فرض واجبات سنتا قضا ہے صدقہ سونے نبی دی غلامی دا یا اللہ تمام علماء نے مصطفیٰ جتنا حضرات دعا دے ہاتھ اٹھائی بے تقینت جتنی نماز قضا ماں باپ بیٹی گرا فوت کی تمام دی بغیر حساب بخشش یا اللہ ای ادارے کو دن دگنی رات چگنی ترقی عطا یا اللہ ای ادارے کو آباد شاد یا اللہ ان منتظمین متعلقین تا پر رکھو دلو چلو چلو چاو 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 منٹ مارو مانے تو ساری ہے سلام سودا اپنے شگیرد چلے چاو بھی چاو چاو دیکھ کے ماما
جلدی سے کھڑو یار